عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وحده لا شريك له وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاذكروني
أذكركم واشكروا لي ولا تكفرون يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين۔ برادران اسلام، واجب الاحترام میری ماں اور بہنوں، تمام تعریف اللہ وحدہ لا شریک لہ دے واسطے رے، اور لکھاں تے کروڑاں درود و سلام ہون اس ہستی اقدس مقدس دے اوپر جس دا نام نامی اسم گرامی محمد اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ہے۔ ایسی شخصیت کائنات نے نہ کبھی دیکھی نہ کبھی سنی، اور ایسی ہستی روئے زمین دے اوپر نہ کبھی طلوع ہوئی نہ قیامت تک طلوع ہوگی۔ وہ کونین دے شہنشاہ، ثقلین دے آقا، عبداللہ دے در یتیم، آمینہ دے لال، بلال دے غمخوار، عائشہ دے سرتاج، خدیجہ دے خامد، حسنین دے نانا جان جناب محمد رسول اللہ۔ بلند آواز دنال درود و سلام دے پھل نشاور کرو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ببرکات دے اوپر کروڑاں درود و سلام تو بعد اج رمضان المبارک دا آخری جمعہ، اس سال دا رمضان دا آخری جمعہ ہے، اور اللہ کو دعا بھی کرنا اللہ ساڈا اج دا جمعہ اج دی حاضری قبول و منظور فرمائے، اور جڑیاں پہلے حاضری ہو گئیں ان دے واسطے بھی خصوصی دعا کر لی اللہ پاک وہ بھی ساڈیاں قبول و منظور فرمائے۔ زندگی دا پتہ کوئی نہیں کیڑے ویلے ساہ نکل جانا ہے، دنیا تو چلے جانا ہے، جیویں رمضان المبارک گزر گیا اسی طرح ساڈی زندگی بھی گزر دی جا رہی ہے۔ تو نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری امت والیو ایک گل یاد رکھ لینا، نیکی دے اندر تاخیر نہیں کرنی، فٹافٹ نیکی کرنی ہے، کیونکہ موت تو ہاڈا پیچھا کر رہی، پتہ نہیں کیڑے ویلے آ تو ہانو دبوچ لے۔ نیکی دے اندر دیر نہیں، باقی کمہ دے اندر دیر کر سکتے ہو۔ حضور نے فرمایا کہ نیکی دے اندر دیر نہیں کرنی۔ ہون اسی کم او کرنے آ جڑا نبی پاک نے منع فرمایا، او کم اسی کرنے آ، اسی ہور کمہ دے اندر جلدی کرنے آ، اور اسی نیکی دے اندر دیر کرنے آ۔ اس سے واسطے ساڑھے رزق دے اندر برکت کوئی نہیں، ساڑھے مال دے اندر برکت کوئی نہیں، اور گھر دے اندر رب دیاں رحمتاں بھی کوئی نہیں۔ گل ایویں ہی ہے، نہیں تے کراں دے اندر تیان بار لو، لاکھ روپیہ کمان والا وہ بھی رو رہا ہے، 50,000 کمان والا وہ بھی رو رہا ہے، میرے ورگا 50,000 لین والا وہ بھی رو رہا ہے، کاری صاحب بھی رو رہے ہیں، تنخواہ تھوڑی بندہ کچھ نہیں بنے کے میں ساڑھے ایمان کمزور نے۔ جس ویلے ایمان پختہ ہو جائے گا اللہ ان دے اندر ہی برکت پا دے گا، کیوں بھی گل ایویں ہی ہے، ایمان مضبوط ہوئے رب تعداد نہیں ویکھدا کہ اتھے لکھاں بندے چاہی دے، رب فرما دے میں اخلاص ویکھنا، میں تقوی ویکھنا، میں پرہیزگاری ویکھنا، رب اے چیزاں ویکھدا۔ تے اسی کتے رشتہ کرن لگیے، ساڑھے لوگ مکان بھی ویندے نے، پتھر بھی ویندے، کئی ہون بھی آ کے کئی مرید ویندے نے، شاہ جی خیمہ ہی لگایا تو آڈی کوٹھی کو نہیں، لوکاں دے پیران دے ایڈے ایڈے وڈے محل پجارو گڈیاں چل دیاں بھئیاں، تسی اومیں درویش اللہ، لیکن اللہ اگے محل دے دے کہہ دیو آمین۔ کوشش ہے اگے محل اتھے رہن دی ایک ٹھار بنی ہے، عارضی زندگی ہے، تسی بھی گزار رہے ہو، ابھی تو ہے نا جنہاں نے 4 مہینے مسیتاں جی گزارنے، تبلیغی جماعت والے نے، یہ بھی ہے، اسانو 10 دن بھی گزارنے مشکل، لیکن اللہ پاک نو یہ 10 دن
جڑے اعتکاف بیٹھے نے اللہ نو بڑے ہی پسند نے. رب نے فرمایا اے میرے پسندیدہ بندے نے جنہاں نے گھر بار چھوڑ کے گھر والی نو چھوڑ کے بال بچڑ چھوڑ کے مینوں راضی کرنے واسطے مینوں کال ملان واسطے اے تنہائی دی اندر بیٹھ کے اپنے گناہاں دیاں معافیاں منگدا ہے اور میرے کولو جنت دا طلبگار ہے. رب کائنات فرما دیو میرے بندیا اگر تم میرے کول تنہا آئی گیا ہے پھر پریشان ہون دی ضرورت نہیں. رب کائنات فرما دے تیرے میں صغیرہ گناہ تیرے کبیرہ بھی گناہ شرک تو علاوہ تیرے میں سارے گناہ معاف کر کے گھر دے اندر بھیج دیا گا. ایک حدیث دے اندر آیا اعتکاف بیٹھن والے اس طرح جویں ماں دے پیڑ دے اندروں اج ہی بار آئے نے انجی کہہ لو جویں حج کرن والے دے سارے گناہ معاف اللہ نے انہاں دے بھی معاف کر دیتے. او تہانوں مبارک بعد میں پیش کرنا ہے جڑے اعتکاف بیٹھے اللہ تہانوں مینوں بھی بیٹھن دی توفیق عطا فرمائے. دعا کر دیا کرو آمین کہہ دیا کرو. اے نہیں کہ صرف وہابی آمین ہی اچھی کہندے دوجا نہیں کہہ سکتا سارے نو اجازت ہے. نبی پاک نے فرمایا جڑا آمین کہندا ہے رب فرما دو میرے ملائکہ او قرات کرن والا قرات کردا ہے میرے بندے مینوں یاد کر کے پھر دعا کران والا دعا کراندا ہے. اے پیچھے آمین رکھ دے میرے فرشتوں میری رحمت گوارا نہیں کر دے کہ میں انہاں نو خالی ہتھی واپس لٹا دے. اللہ تہاڈیاں دعاواں قبول و منظور کر لے گا. ہن میں اپنے مضمون دا آغاز لمبا بیان نہیں ہونا اور میں کوشش کراں گا اپنے ٹائم دے اوپر مقامہ جڑا جمعہ دا ٹائم ہوندا ہے. نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر بندہ ہی پریشان ہے. تسی پتہ نہیں پریشان ہو کہ نہیں. میں بھی پریشان ہاں تسی بھی پریشان. کوئی اپنی اولاد تو پریشان ہے کوئی بیوی تو پریشان ہے کوئی پراواں تو پریشان ہے کوئی امی ابے تو پریشان ہے کوئی چاچے تو پریشان کوئی تائے تو پریشان. گل ایویں ہی ہے دکاندار گاہکاں تو پریشان گاہک دکاندار تو پریشان کوئی حکومت تو پریشان ہے. پریشان ہر بندہ ہی ہے لیکن ہن پریشانی تو باہر کیویں نکلنا ہے. گل تو ہونے اے پتہ چل گیا پورا پاکستان ہی پریشان ہے پوری دنیا ہی پریشان ہے. اور اے نہیں سعودیہ دے اندر بھی اور تقریباً ان عرصہ مدینہ منورہ سعودیہ گزاریا اور حاجی صاحب بھی بیٹھے نے میرے بھائی سید عبید اللہ شاہ 30-35 سال گزارے نے. انہوں پتہ دنیا اتھے بھی پریشان. اسی ایتھوں رزق لبن جا رہے ہیں بیرون ملک جدے ایتھوں چلی جائیدہ ہے جو اتھے جا کے بھی اسی پریشان ہیں. پھر کردیاں دی یاد آندی پریشانی. ہن کریے کہ پریشانی تو باہر نکلنا ہے کیویں نکلنا ہے. نبی کائنات نے فرمایا ایک کو حل اللہ دا ذکر کرنا ہے. دسو بھی کیویں اللہ دا ذکر کرنا ہے. رب نو یاد کیویں کرنا جے. سبحان اللہ الحمدللہ اللہ اکبر استغفر اللہ اپنے گناہاں دیاں معافیاں منگلا ہے. اللہ تیرے گناہ بھی معاف کر دے گا پریشانیاں بھی. رب فرماندا ہے اگر تسی پریشان ہو تے تہانوں پریشان ہون دی ضرورت نہیں. اگر تہاڈا دل سکون دے اندر نہیں آرام دے اندر نہیں بے چین ہے بے قرار ہے پھر مینوں یاد کر لو میں تہاڈے دل نوں سکون دے دیا گا. سکون ملے گا صرف رب دی یاد نہ ملے گا. پیسے نہ سکون نہیں ملدا. اب پنکھی واس لینا دے اوپر ستے ہوئے نے اجے انہاں کول بھی پیسہ ہوندا لیکن ہر بندے دی نظر چ غریب نے. نہ سر دھون بیبیاں نہ نہان نہ دھون نہ انہاں کول نلکا نہ موٹر نہ پکھے. لینا تے بے فکرے ہو کے پے انہاں نوں چور بھی نہیں پیندا. اسی تالے لائے سانو چور بھی پے رہے اور کہن دا مقصد ہے انہاں نوں پریشانی نہیں. حضور نے فرمایا دنیا تے زندگی انجی گزارنی جے میں کوئی مسافر گزاردا ہے. لو پیارے پیغمبر دا واقعہ میں سنان لگا ایک بی بی آ گئی پریشان. ان پریشانی دا حل لبنا ہے. پریشانی دا حل مل گیا پھر انشاءاللہ جڑی مردی مشکل آ جائے اللہ اوہی دور کر دے گا. کیوں بھی مشکل دور ہوئے گی کہ نہیں رب نو یاد کیتے ہیں. اور بولو تو صحیح بول پو جی میں تبلیغی جماعت والے ہاں بھائی بات ہوگی سارے آنکھیں بند کر کے بیٹھے. اچھا بھی سناؤ بھی کیا سنا رہے. ایک بولی جا رہا ہے دوسرے نظریں نیچی کر کے آنکھیں بند کر کے جیسے کوئی مرغا کبوتر نہیں سوندا
ایویں سن جا کے اکھاں جکھا پا کے سنیا کرو رب دا قرآن سنن لگا پیارے پیغمبر دا فرمان کہہ دیو سبحان اللہ میں شروع ہو گیا پھر بریک کوئی نہیں لگنی پھر اس تو میں تو انہوں کہنا کہہ دیو سبحان اللہ قرآن سن کے سبحان اللہ پیارے پیغمبر دا پیارا نام جناب محمد اچھی آواز نہ درود و سلام دے پھل نشاور کرنا تے نبی کہنا صلی اللہ علیہ السلام نے خدمت دے اندر ایک عورت آ گئی ہے بی بی آ گئی ہے نبی کہنات مسجد نبوی دے اندر تشریف فرمانے نا حضور اپنے مریداں دی موجودگی دے اندر نا ایک خاتون روندی روندی آ گئی کیڑی خاتون ام سلمہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا آ گئی عورت آ کے آندھی اللہ دے نبی میں بڑی پریشان ہاں میری طبیعت خراب رہندی انی کہ میں پریشان ہاں نہ رات سکون ملتا ہے نہ دن سکون ملتا ہے نہ دوپہر نو سکون ملتا ہے تے پیارے پیغمبر فرماتے ہیں اللہ دی بندگی چاندی کی ہے نا اے عورت بول کے آندھی اللہ دے نبی فدا کا بی و امی یا رسول اللہ سونے نبی میں تواڈے سامنے ہاتھ بندی پئی ہے نا مینوں جڑا سکون والا مینوں آرام والا میرے دل نو مطمئن کرن والا میرے دل نو سکون کرن والا ایک وظیفہ دس دیو بندہ بے چین ہوئے طبیعت خراب ہوئے ڈاکٹر کل جاندہ ہے ڈاکٹر نو کی کہندہ ڈاکٹر جی ایسی خوراک دیو میں نو سکون مل جائے طبیعت بڑی بے چین ہے بے چین نہیں ہے جسم ٹوٹتا پائیدہ ذہنی تھکاوٹ جسمانی تھکاوٹ میں بڑا پریشان ہاں انی گل کرتا ہے ڈاکٹر انہوں چاہیے انہوں کہندہ تھوڑا جی آرام کر سو جا اللہ آرام دے دے گا دوائی دے دیتی تھکاوٹ دی بے چینی دی سکون دی آرام دی تے نبی کائنات نو عورت کی آندھی ہے آندھی اللہ دے نبی میں تو آڈے دربار دے اندر آئیاں تو آڈے میں متشفے تے آئیاں میں تو آڈے آستانے تے آئیاں میں تو آڈے ہاسپٹل دے اندر آئیاں نا میں اپنا علاج کران واسطے آئیاں انہا جملہ بولیا نبی کائنات دیاں اکھاں دے اندروں آنسو آگے فرمایا بی بے اگر تو اللہ دا دروازہ کھٹکا دیندیاں نا اپنے مولا نو یاد کر دی اللہ تیریاں مشکلات دور کر دینا نا انہیاں گلہ کیتیاں نے نبی کائنات دے سامنے اے بی بی روکے کیاں دیاں سونیا میرا ماں باپ قربان ہو جائے میں تو ہڈے تو بھی قربان ہو جانیاں میری پریشانی تا سن لو نا اللہ دے نبی فرمان دیو بی بی پریشانی دا حل بھی تا ہے نا اپنی پریشانی دسنا اے ام سلمہ بول دیاں سونیا میرا خامد ابو سلمہ فوت ہو گیا ہے نا میں رات بھی رونی ہے انہوں یاد کرنی ہے میں دن بھی یاد کرنی ہے کار صاحب تھوڑی جی آواز مٹھی کرو ذرا تھوڑی جی میں پرلا آخری والی ہم تے نبی کائنات نے فرمایا بی بی ہون کی چانی ہے آکھن لگی اللہ دے نبی میں سکون چانی ہے ٹھیک ہے میں آرام چانی ہے میں سکون اور آرام چانی ہے میں نو کوئی وظیفہ تا دس دیو تے اللہ دے نبی نے فرمایا بی بی وظیفہ تے نو میں دس دینا ہے ہون اے دس کیڑا وظیفہ کر لیں گی ٹائم تیرے کل کلنا ہے فرمایا حضور بیوہ ہاں تے میری پریشانی زیادہ وظیفہ تسی دسنا ٹائم ہی ٹائم ہے تے اللہ دے نبی فرماتے ہیں او بی بی میرا دسیا ہویا نقصہ اگر تو استعمال کر لیں گی اللہ تیریاں پریشانیاں دور کر دے گا نا انہا جملہ بولے آتے میں سلمہ فرماندیاں اللہ دے نبی میرا خامد فوت ہو گیا ہے نا مینوں بڑا یاد آمنا ہے نا نبی کائنات فرماتے ہیں میں سلمہ اللہ نے اندے تو ودوی بندے بنائے ہیں نا آکھن لگی حضور میری برادری دے اندر ابو سلمہ ورگا میرے خامد ورگا کوئی بندہ ہی کوئی نہیں پوری برادری دے اندر کوئی بندہ نہیں انہا اخلاق چنگا میرے نا پیار کرنے والا محبت کرنے والا میرا خیال کرنے والا انہی گل کی تھی اللہ دے نبی فرما دینے اے اس رب تے تینو یقین نہیں
آخدی اللہ تے یقین ہے. فرمایا جن نے تیرا خامد ابو سلمہ بنا دیتا اللہ اندے تو ود بھی کوئی بنا سکتا ہے. آکھن لگے صدقتا یا رسول اللہ, اللہ دے نبی تسی سچ بولیا. تے اللہ دے نبی فرماتے ہیں بی بی تیاری کر لے میں تینوں نقصہ دسن لگائیں نا. اللہ دے نبی فرماتے ہیں کہ اے وظیفہ پڑھ لینا. کیڑا وظیفہ؟ نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا اے بی بی جس ویلے تو وظیفہ کریں گے نا اللہ تینوں سکون دے دے گا, تینوں آرام دے دے گا. فرمایا نا اللہم اجرنی فی مصیبتی وخلف لی خیرا منہا. فرمائے وظیفہ پڑھ لیں اللہم اجرنی فی مصیبتی وخلف لی خیرا منہا. اللہ میں مصیبتاں دے اندر پھنس گئی ہاں, میں مشکلات دے اندر پھنس گئی ہاں, بڑی پریشانی ہے, پریشانی دے اندر پھنسی ہوئی ہاں. اللہ میں نو اندہ نعم البدل دے دے. گل سن لینا, نعم البدل دے دے. کہندی میں نبی دا نقصہ دسیا, میں استعمال کیتا, سالاں دے سال لئی, چند مہینے یا چند دن کیتا. تے اللہ دے نبی فرماتے ہیں بی بی رات دن پڑھ دی رہی نا اس وظیفے نو کر دے رہی اللہ تینو اندہ نعم البدل عطا کر دے گا نا. اے بی بی آندھی میں نبی کہنا دے اس وظیفے تو حیران بھی ہوئی نا, میں پریشان بھی ہوئی ہاں, میں حیران اس واسطے ہوئی ہاں میں وظیفہ پڑھاں گے مینوں سکون کیویں ملے گا نا, مینوں آرام کیویں ملے گا نا. اے جملہ بولے ہیں پیارے پیغمبر جزاک اللہ اے نبی کائنات صلی اللہ علیہ وسلم فرمانے نے او دنیا جہان والیو میرے صحابہ اے بی بی میرے کولوں آئی ہے علاج کران دے واسطے. پیارے پیغمبر فرما دے اللہم اجرنی فی مصیبت اے وخلف لی خیرا منہا. اے جملہ پڑھ دے رہی نا آدھی میں حیران تے پریشان اس واسطے ہوئی ہے اللہ اندہ میں نو نعم البدل کے میں دیوے گا نا. میرا خامد فوت ہو گیا ہے نا, دنیا تو چلا گیا. اے ام سلمہ فرماتی ہیں میں چند دن یا چند مہینے پڑے نے میں رات خواب دے اندر کچھ ویکھ دے پئیاں نا. اللہ نے اس وظیفے دی وجہ دے نال اس نقصے دی وجہ دے نال اللہ نے میں نو خواب دے اندر بخایا ہے نا. کی بخایا میرے رب نے فرمایا تیرا نکاح محمد نال ہو گیا ہے نا. اللہ نے نعم البدل عطا کیتا ہے نا. اللہم اجرنی فی مصیبت وخلف لی خیرا منہا. ام سلمہ فرماندیاں نے جس ویلے میں وظیفہ پڑھیا ہے نا مینوں خواب دے اندر نبی کائنات مل گئے, مینوں سونے نبی دی زیارت ہو گئی ہے نا. میرا نکاح نبی کائنات دے نال خواب دے اندر ہو گیا. دنے چل دی آ رہی ہے تے ہس دی آ رہی ہے نا, ہس دی آ رہی ہے. پہلے نبی کو لائے اے بی بی رون دی آ رہی سی نا, ہن ہس دی آ رہی ہے. واہ نبی آ تیرا نقصہ دیتا ہویا بی بی نے ازما لیا ہے نا. اللہ دے نبی تا وظیفہ دسیا ہویا اس بی بی نے ازمایا ہے نا. دنے ہس دی آئی نا. اللہ دے نبی فرما دے ام سلمہ ہن ہس دی آ رہی ہے نا. فرمایا اللہ دے نبی میں کچھ رات ویکھ لیا ہے نا. آکھیا کی ویکھیا؟ فرمایا میرا نکاح میرا رشتہ سونے تیرے نال ہو گیا ہے نا. اللہ دے نبی نے آسمان وال نگاہ اٹھا لی ہے نا. رب کریم دا دروازہ کھٹکھٹایا ہے نا. اللہ نے جبریل نو بولایا ہے نا. فرمایا یا جبرائیل لبیک یا رب جلیل کی حکم ہے میرے واسطے. فرمایا جانا میرا محمد بیٹھا ہویا ام سلمہ سامنے بیٹھیاں ہویاں نے نا. میری وحی لے جا, میرا پیغام لے جا. کیڑا پیغام؟ فرمایا نبی اولا بالمؤمنین من انفسہم ازواجہ امہاتہم. اللہ نے نبی دی بیوی بنا دیتا ہے نا. اس بیوی نو ام سلمہ نو
مومنا دی ماں بنائے. اے اللہ دے نبی نے وظیفہ دسیا, رب نو یاد کرن دا طریقہ دسیا نا. اللہ نے ام سلمہ دیاں پریشانیاں نو دور کر دیتا ہے نا. ام سلمہ دیاں پریشانیاں دور ہو گیاں. تینوں ایک ہور بی بی دا واقعہ سناواں, اپنے مضمون نو چلاندا جاواں نا. آئی رات دا ٹائم ہے نا, اے دنے آئے ہن ایک رات بی بی آ گئی ہے نا. او پیراں کول آندیاں یہ بیبیاں بھی, او بی بی بھی آندے. پیارے نبی ساڈے پیرو مرشد انہاں کول بی بی بھی آئے, بیبیاں بھی آئیاں, بندے بھی آئے, مرید بھی آئے, مریدنیاں بھی آئیاں. رات دا ٹائم ہے, قربان جاوا اج دا کوئی پیر مرشد ہوندا تے تکے دے کے باہر کٹ دیندا, میرے ورگا ہوندا یا کوئی ہور ہوندا. میں اپنی مثال اس تو دینا, کوئی ناراض نہ ہو جائے. فرمایا کہ ادھی رات دا ٹائم ہے, ادھی رات دا. ویکھو نا ہر گھر دے اندر لڑائی جھگڑا پریشانی. او کیندے کیندے گھر لڑائی نہیں ہوندی, ہاتھ ذرا کھڑا کرو. گڑبڑ تا سارے دے گھراں جی ہوندی, کوئی ایسا بندہ نہیں. کوئی بہن نہ لڑ رہا ہے, کوئی پرا نہ لڑ رہا, کوئی بیوی خامد نہ خامد بیوی نہ, لڑائی جھگڑے نہیں ساڈے مکدے. تے اے بی بی دی اپنے میاں دے نال خامد نہ لڑائی ہو گئی. خامد میاں بیوی دی لڑائی ہو سکتی, ولیاں دے گھر دے اندر, پیراں دے گھر دے اندر ایک کام تو ہونا ہی ہونا ہے کہ نبی کائنات نے فرما دیتا ہے. حضور دیاں بیویاں دی بھی ناراضگی نبی نال رہی ہے. حضور سمجھا دے ہی رہے, تو آڈا کم ہے سمجھانا, بیبیاں دا کم ہے اگو بولنا. اینو چپ کرانا بڑا اوکھا کام ہے. جویں مولوی نو سمجھانا اوکھا کام, ایویں گھر والی نے بھی سمجھانا اوکھا کام ہے. لے سمجھا کے ویکھ لو, مولوی نو مناؤ. جے کان چٹا کہہ دیتا ساڑھے مولوی نے تے کان چٹا ہی کالا کر کے بہالا, تسی سامنے بخائی جا مولوی نہ منیا. تے گھر والی نو جنہ مرضی یقین دعا دے, بندہ لاکھ روپیہ بھی دے نے, اللہ دی قسم ہے گل سننا لی, لاکھ روپیہ بھی دے بیوی پھر بھی نہ شکری ہے. انہیں کہنا مینوں ملدا ہی کچھ نہیں. لے میں اپنے ماپیاں دے گھر کھاندی آئی ہاں, جدوں دی آئی ہیں اندے گھر مینوں لبھیا ہی کوئی نہیں. نہ میں چنگا کپڑے پائے, نہ میں کوئی چنگا پہنیا, میں حالت ہی رنگوں بے رنگ ہو گئی, رنگوں بے رنگ ہو گئی. ماپیاں گھر میں چمکدی سا, بیبیاں کردیاں تہاڈیاں نہیں کردیاں بھی. میں تو سندا روز دیہڑی بیبیاں دے معاملات آندے نے, اے حالات نے. تے جے بیمار ہو جائے تے بندہ کہتا تو پہلے ہی بیمار تھی. اے لڑائی جھگڑا گلاں میاں بیوی دیاں بھی نہیں مکنیاں, ساڈے رولے بھی مولویاں دے نہیں مکنے. اس واسطے اسی قرآن حدیث تو دور آ. جو بھی رولا کنے مکانا ہے, قرآن نے تے نبی دے فرمانے. گل ایویں ہی ہے کہ نہیں؟ تو ہن قرآن حدیث تے عمل کران گے تے گل مکے گی. نہ اسی عمل کرنا نہ ساڈا رولا مکنا. میرے گھر یا تہاڈے گھر دے اندر اے میاں بیوی دی لڑائی ہو گئی, بندہ بولی جا رہا, سپیڈ پھڑی جا رہا, فائرنگ کیتی جا رہا, ہوائی فائرنگ. وہ دوجے پستول نہ فائرنگ نہیں کر رہا, زبان دے نال گلاں دی فائرنگ کیتی جا رہا, بیوی نو تانے ماری جا رہا. تے وہ آدھی اللہ دے بندیا چوپی کر جا, تو چپ کرنا ہے کہ نہیں؟ لے وہ اگے ہی چوپے تے بندہ اوکھا بولیا کہندا تو چپ کرنا ہے کہ نہیں, پھر بول دی ہے. لو یہ لڑائی ود گئی. بندہ کہندا تینوں میں رکھنا ہی نہیں. گل سنن والی جے, پریشانی دا حل بی بی آکھدی ہے میرے خامد نے مینوں ماں کہہ دیتا. ہن مولوی دے کول چلے جاؤ کہ مینوں خامد نے ماں کہتا, ہو کہندا بی بی تو گئی, اے طلاق ہو گئی, تو حرام ہو گئی. اور کیوں بھی جماعت والے ایویں ہوندا ہے کہ نہیں؟ اور تواڈے چ بھی یہی گل ہوندی ہے. ماں کہہ دیے تے کہہ دیے کہندے نکاح ٹوٹ گیا. لا سنی مولوی نو کہہ دو بھی کہندا نکاح ٹوٹ گیا. ماں کہہ کے ویکھ لو, فتوا لگ جائے گا. نہیں تے رشتہ دار آکھن گے نالے ماں کہندا ہی نالے نال تریا پھردا ہی, نالے بہندا ہی کول کھلوندا ہی, نالے ماں کہندا ہی. لوگ گلاں نہیں چھڑ دنیا جو ہی. خاوند نے کہہ دیتا, آکھ لگا میں تینوں چھڑ دیتا, تو میری ماں لگنی ہے, تو میرے تے حرام ہے. اے گل کرتی ہن گل تا مک گئی, بندے نے مکاتی. طلاق دا اختیار میرے رب نے انہوں دیتا, بندے نو تہانوں دیتا, مینوں دیتا. عورت نو بھی کوئی اختیار دیتا ہے. کئی بندے ہوندے طلاق نہیں دیندے, آندے تینوں رول لاں گا, میں ویکھاں گا کیویں کرنی ہے.
اللہ نے انہوں بھی اختیار دیتا کھلا لے لا جان چھوڑا لا چنگا بندہ نہیں وہ کئی جماعت تبلیغی والے نکلتے سال واسطے کئی گھر بچاریاں لڑ بھی پیندیاں ساریاں تو نہیں چلو کئی لڑدیاں ہونیاں پھر تو تبلیغ کر گھر دی فکر کوئی نہیں لا چلے مینوں بھی ایویں باہر نکل جاؤ جی جاؤ باہر تہاڈا کم کی کر دے اندر بی بی آ کے کی کہندی ادھی رات دا ٹائم ہے قربان جاوا اپنے مرشد دے آستانے تے آ گئے تے ادھی رات دا ٹائم ہو گیا تے نبی کائنات آرام فرما رہے نے نا 12 بجے دا ٹائم ہو گیا یا ادھی رات دا ٹائم ہو گیا ام المومنین دا دروازہ کٹ گیا ہے نا اے بی بی زور دے نال کنڈی کھڑکاندیاں نا ام المومنین سیدہ عائشہ فرماندیاں نے آندیاں نے میرے دروازے تے کون آیا میرے دروازے تے کون آیا نا انہا جملہ بولیا تے بی بی خولا کی آندیاں کہ عائشہ میں خولا میں مائی خولا آئی ہیں میں نبی کائنات دے کول اپنا نقصہ لین واسطے آئی ہیں اپنے مسائل حل کران واسطے آئی ہیں نا ام المومنین عائشہ صدیقہ فرماندیاں نے خولا صبح آ جائیں نا صبح آئی نبی کائنات آرام کر رہے نے نا مائی خولا رو کے کی آندی ہے شاہ مینو اس رب دی قسم ہے جن دے قبضے دے اندر مائی خولا دی جانے نا مینو تکلیف ہونے نا او کسے نو تکلیف ہوئے تے کتھے جان دے ایمرجنسی ہاسپٹل دے اندر ایمرجنسی دے اندر کئی ویکھے نے ہسپتالاں نو نہیں بھج دے کول پیر صاحب آیا جے پیر جی دم کرے آجے دم کری دا چلو اللہ شفا دے دندہ او جی پیر جی دم کرے آجے لوگ آن دے تے مائی خولا فرما دیا میں نبی دے ہسپتال چاہ گئی نبی دے آستانے تے آ گئی نبی دے کار آ گئی نبی دے ڈیرے تے آ گئی نبی دے دربار دے اندر آ گئی جس ویلے میں دروازہ کھڑکائی جا رہی عائشہ اندروں دروازہ نہیں کھول دی آندھی ہے کہ صبح آئی نبی آرام کر رہے نے ستے ہوئے نے مائی خولا فرما دیا میں تو حیران ہو گئی کہ تکلیف مینوں ہونے مشکل مینوں ہونے اے مینوں صبح دا عائشہ ٹائم دے رہے تے مائی خولا فرماندیاں نے عائشہ میرے واسطے دروازہ تا کھول دے اللہ تیرے تے اپنی رحمت دی بارش کرے گا نا اے جملہ بولیا مائی عائشہ نے دروازہ کھولیا مائی کھولنا جلدی جلدی اندر چلیاں گئیاں نے نا مائی عائشہ دے نال بول دیاں پیاں نے نا اندیاں عائشہ دروازہ نہیں تو کھول دے کیوں نہیں کھول دی مینوں تکلیف ہے نا اپنا سارا واقعہ سنایا ہے نا میری اپنے خامد دے نال لڑائی تے جھگڑا ہویا میرے خامد نے مینوں ماں کہہ دیتا ہے نا ساڈے خاندان دے اندر جڑا کوئی بیوی نو ماں کہہ دیندا ہے اون دے گھر دے اندر اونوں رہن نہیں دیندے نہ اگے رشتہ کردے نے ان دے نال علیحدگی ہو جاندی ہے نا ہر قبیلے دا رسم و رواج ہے نا مائی خولا روئی جا رہی اما عائشہ دے نال جھگڑا کیتی جا رہیاں نے نا اما عائشہ فرماندیاں ہولی ہولی بولنا تیرے مرشد آرام کر دے پہنے نا انہا جملہ بولیا ادھروں نبی کائنات دیاں کنہ دی اللہ دے نبی دے کنہ دی اندر آواز پہ گئی ہے نا حضور کی فرماندے آندنے عائشہ ایک کون بی بی آئی ہے نا کن دے دروازے تے آئی کتھوں آئی ہے نا اپنے چار پائی تے اپنے بستر تے لیٹے اللہ دے نبی فرماندے نے عائشہ کیڑی بی بی ہے نا مائی عائشہ فرماندے ہیں اللہ دے نبی اے مائی خولا آ گیا میں نو بڑا منع کیتا ہے نا صبح آ جائیں لیکن رات ہی آ گئے اللہ دے نبی فرماندے نے عائشہ انہوں میرے قریب تک میرے قریب آم دے بے کی کہنا چاندی ہے نا اللہ دے نبی دے قریب ہو گئے مائی خولا نے ہاتھ بن لے نا فرمایا مرشد جی میں تو آڈے آستانے تے آئی ہاں میں تو آڈے کول آئی ہاں نا میں بڑی پریشان ہے مینوں پریشانی دال پریشانی دا حل تا مینوں دس دے ہونا پریشانی میں دور کرنا چاہنی ہے نبی کائنات فرماتے نے خولا مینوں اپنی پریشانی دا دسنا اللہ دا دروازہ کھڑکائیے نا مائی خولا رو کے آندی اللہ دے نبی
मेरे खावंद ने मैनू मां कह दिता है ना, मैनू घरों कढ़ दिता है ना, मैं मेरे बच्चे छोटे छोटे मैं किधर जावा, हजे तो रात का टाइम है, बरादरी नू नहीं पता चलिया, मैं उन्हें अपना इलाज कराना चाहनी है ना, मैं अपनी परेशानी दूर करना चाहनी है ना। नबी कायनात दा जिस्म कंबिया, आओ जिस्म ते पसीना आ गया, चेहरे ते पसीना आ गया, नबी कायनात जोश दे अंदर आ गए, कुछ बोलन लगे ने, आसमान वल ध्यान मारिया है ना, अल्लाह वल ध्यान मारिया, रब्बे करीम दे हुक्म दा इंतजार करते पैने ना। अल्लाह ने जबरील नू बुलाया है ना, फरमाया या जिब्राइल लब्बैक या रब्बे जलील के हुक्म है ना, फरमाया जल्दी चला जा, ए जड़ी माई खौला मेरे नबी नाल झगड़ा करदी पई है ना, बहस मुबासा करदी पई है ना, ए परेशानी लेके आ गई है ना, अपने पीरों मुर्शद दे कोल आई है ना, जा जाके इंदा इलाज मैं करन लगा है ना, मेरे नबी ने मेरा इंतजार किया है ना, मेरे हुक्म दा इंतजार हो रहा है ना, अल्लाह वल्लों की वही आ गए, फरमाया कद समी अल्लाह कौल अल्लती तुजादिलुका फी ज़ौजिहा व तश्तकी इलल्लाह। कह दो सुभान अल्लाह। की मानी 28वां सपारा, अल्लाह ने कुरान उतारिया, परेशानी दा हल सिर्फ मेरे रब कोल, ना किसी पीर कोल, ना किसी मौलवी कोल, ना किसी हकीम डॉक्टर कोल, मेरे रब कोल ही इलाज है। फिर रब नू याद ना करिए, रब साडियां परेशानियां, परेशान तो सारे ही हाँ, मैं मिंबर ते खड़ा भी परेशान हाँ, तुसी थल्ले बैठे भी परेशान हो, कई इस तो परेशान होने पता नहीं किन्ना के टाइम लाउणगे, किन्ना के टाइम लाउणगे, है परेशान, गल की दसीए तो हलो। ते नबी कायनात फरमांदे ने मैं ध्यान मारिया, अल्लाह दी तरफों 28वां सपारा आ गया, पहलियां ऐतां आ गया, फरमाया कद समी अल्लाह कौल अल्लती तुजादिलुका फी ज़ौजिहा व तश्तकी इलल्लाह वल्लाहु यस्मउ तहावुरकुमा इन्नल्लाह समीउन बसीर। ओ कह दो सुभान अल्लाह, भुल जाओ भी ना तो क़यामत याद, ना तो मौत याद, ना सुभान अल्लाह याद, ते करोगे कि जो कुछ दिमाग साडा वीक हो गया, कमज़ोर हो जाए, साडे दिमाग भी कमज़ोर है, किसी ना लड़ाई होए तो आवाज़ यकीन करो गालां दी मेरी तुहाडी चौक तक जाती, सुभान अल्लाह दी वारी आंदी, सारे ही बह जाते, इंज बहिंदे जिवें कुकड़ी कड़ोकदे बह गई, आवाज़ नहीं निकलती, वो आवाज़ तक कर लो, कह दियो सुभान अल्लाह। फरमाया ना कुरान सुन ला, कद समी अल्लाह कौल अल्लती तुजादिलुका फी ज़ौजिहा फी ज़ौजिहा, कद समी अल्लाह कौल अल्लती तुजादिलुका फी ज़ौजिहा व तश्तकी इलल्लाह। अल्लाह की आंदा मेरे नबी, इन तुहाडी लड़ाई झगड़ा जड़ा इस औरत दे नाल हो रहा, बहस मुबासा हो रहा, तेरे रब ने सुन लिया, रब ने सुन लिया, बीबी परेशानी लेके आए, अल्लाह ने परेशानी दा हल कर देता है ना, केड़ी परेशानी दूर हो गए। नबी कायनात फरमाते, रब ने फरमाया ओ मां क्या मां नहीं आउंदी, किसी नू कह दिए ना ये मेरी मां है। अजकल लोग चाह ना आपदी अम्मी नू अम्मी घट कह रहे ने, ते सस नू बता अम्मी जी अबू जी, अम्मी जी अबू जी, सस सौहरे नू अम्मी जी भी ते अबू जी भी, आप ते माँ प्यो ने पुछदा ही कोई नहीं, यही सारे हालात ने मेरे तुहाडे सब। ते पुछ लो कहणगे अब्बे नू कोई पता नहीं, अब्बे दा दिमाग ही काम नहीं करता, ना अम्मी दा करदा, सस दा करदा, सौहरे दा करदा, ये ध्यान रखिया जे गल्ला, गल एवें ही है जिहड़ी मेरे तजर्बे दी तुहाडा तजर्बा कोई होर होवे कह नहीं सकदा। अल्लाह की फरमांदे ने कि जड़ा मां के अम्मा नहीं होंदे, रब्बे करीम ने 28वें सपारे दे अंदर फरमाया मां वही है जिन्हें जन्म दिता है ना, बंदा जान छुड़ांदा ना तलाक दे के, एवें कहता मां है, खर्चा पूरा ना होवे जान छुड़ाना, जा मापियां दे घर 4 दिन रहा। कई बंदे ऐसे भी ने खर्चा थोड़ा मुक जाए 4 दिन अम्मी कोल कटिया, क्यों भी और 10 मिर्ची 4 दिन अबू कोल कटिया, लो जी चले गए। अच्छा तुसी दसो भी तेरे कोल कम नहीं ते अम्मी अबू दी उन्हें फैक्ट्री लगी है,
جدھر تو بھیجن دیا وہ ایمان مضبوط کر لا. رب رزق جانوراں تے پرندیاں نو دے رہا, تو انہوں رزق واسطے ایک دن کام نہیں ملیا 3 دن جا 10 دن کٹیا, پھر صبر بھی کرتا ہے. رب فرماندا ماں کیا ماں نہیں ہوندے, ماں اوہی ہے جڑی حقیقی ماں ہوئے نا. اللہ نے مائی خولا دیاں پریشانیاں دور کر دیتیاں. لو آخری واقعہ تے میرا سلام ہے نا, اے پریشانی دال کندے کولے بولو ہون بول پاوے کندے کولے, اونچی بولو کندے کولے. آواز ریکارڈ نہیں ہو رہی تہاڈی, انہوں پتہ شاہ کلے ہی لگے ہے. لا انج ہی ہونا, لوکاں نے کمنٹ دے شاہ کلے ہی لگے. بولو بھی پریشانی دا حل کندے کولے, اوے اللہ کول. ہور اچھی بولو کندے کولے, اللہ دے کولے نا. ایک اور پریشانی لے کے آ گیا. کیڑا بندہ ہے اللہ دی قسم ہے, ایک کیڑا نبی آ گیا, حضرت یعقوب علیہ السلام آ گئے. اے بھی دکھاں دا ماریا ہویا نبی آ گیا. اے پریشانی دا حل میرے رب کو لینا, کسے ہور کول حل کوئی نہیں نا. اولاداں تانے تے میں نے دندیاں نے نا. جس ویلے یعقوب نبی آ گئے, ان دا بیٹا گم ہو گیا جن دا نام ہے بولو اوچی بولو کیڑا بیٹا, یوسف علیہ السلام. یعقوب نبی دا پتر یوسف علیہ السلام جن دا حسن بڑا مشہور ہے. مصر دی عورتاں نے یوسف دا حسن ویکھ کے اپنی ہتھاں دیاں انگلیاں کٹ لئیاں. گل سن لا کی کیتا بھی بولو, اوے انگلیاں کٹ لئیاں. خربوزہ نہیں کٹیا, امب نہیں کٹیا, انگلیاں کٹ لئیاں, پر ایمان نہیں لے آندا. بولو ایمان لے آندا نہیں. اور جن نے محمد رسول اللہ نو ویکھ لیا, ان دے حسن نو ویکھ لیا, پہلے ایمان لے آئے, پھر ہاتھ کی ہوندے, پھر اپنی گردناں بھی کٹوا دیتیاں. کہہ دیو سبحان اللہ. اے او نبی جے جنہیں پریشانی دا حال دسیا. میرے رب کولو شفا لے کے دین والا, سکون دین والا. تے حضرت یعقوب علیہ السلام آئے, روندے روندے آ گئے. کئی سال تو روندے روندے یوسف چلا گیا. گل لمبی نہیں مکت سے. یوسف علیہ السلام گم ہو گئے. پراواں نے اینو کھویں دے اندر سٹے آئے نا. اے مدینے جڑا مصر دیاں منڈیاں دے اندر وکن والا یوسف علیہ السلام نا. اللہ دی قسم ہے یوسف نو رب نے انیاں شاناں دے نال نواز آئے نا. اے یعقوب نبی اپنے پتر دی جدائی دے اندر روندا ہے نا. جدائی دا انہوں پتہ ہے جن دے بیٹے بیرون ملک گئے نے, تے ماما رات بھی دعا کر دیاں, باپ کر دیاں. پتہ نہیں میرے پتر نے سحری کی تھی کہ نہیں, پتہ نہیں پتر نے ناشتہ کیتا ہے کہ نہیں. او پنے ہوتے لبن کھا رہے ہوئے, حلیب پی رہے ہوئے, لیکن ماں باپ دا دل رب نے ایسا بڑھایا. لیکن اگر ماں باپ ورگا دل تسی بھی بنا لو تو ماں باپ راضی نہیں ہو جان گے. کیوں بھی او بناؤ گے ماں باپ تو آڈا جتھے بھی ہوو تو آڈی خیر مانگ دے. تے ساڈا ایک کام ہے چنگی حلال دی اولاد ہے. اسی کہنے ابا مگروں لتھا ہی چنگا, جے 4 دن بیمار ہو گئے چلو اللہ انہوں چوکی لوے, تکلیف بڑی ہے. وہ یہ نہیں کہندا اللہ شفا دے دے, جاندہ ہے جان دے ہو. اور کنی کو مرے نے پانی تھوڑا سارا کچھ تا ویکھ لیا, تو نہیں ویکھیا ابے نے ویکھ لیا. تے حضرت یعقوب علیہ السلام جانے نے نا رب دا دروازہ کھڑکان دے, انما عشقو بسیں و حزنی الاللہ. اور رو کے اپنے مولا دا دروازہ کھڑکٹایا ہے نا. اللہ سونے میں جدائی دا مارے آیا, میرے بیٹے دی جدائی دا غم میں نو کھا گیا, میں پریشان رہنا ہے نا. اللہ کولو سکون منگ لے آئے نا, آرام منگ لے آئے نا. رب کائنات فرما دینے اے میرے یعقوب نبی, میں زمانہ ہے نا, میں زمانہ میرا نبی غیب نہیں جاندا. کھویں دی اندر یعقوب نو کوئی پتہ نہیں, پہ بیٹے جھوٹ بولی جا رہے نے, بگیاڑ کھا گیا یعقوب نبی نو کوئی پتہ نہیں نا. اللہ کی آمدہ میرے نبی میں جاننا تو نہیں ہو جاندا.
ہن دس جانا کی ہے نا فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ اللہ کی آندا میں ازمانا اینا جے میں چاہاں میں کتے جدائیاں پا کے ازمانا اینا کتے پیسے دے کے ازمانا کتے پیسے چھین کے ازمانا اینا میں کتے کارخانے لگوا کے ازمانا اینا کتے کارخانے بند کر کے میں زمانہ اینا کتے گڑیاں دے کے اللہ زمانہ اینا کتے گڑیاں کھو کے اللہ زمانہ اینا فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قالوا ان للہ و ان الیہ راجعون اللہ دا نبی یوسف بڑا اللہ دا نبی یعقوب علیہ السلام بڑے پریشان نا گھر دے اندر اولاد کی آندی ہے بابا ہر ویلے یوسف یوسف کردا رہنا ہے نا ہے جے تک دینو یوسف نہیں بھولیا ماں پے کی آندے نے اللہ دی قسم ہے دنیا تو پتر چلا جائے ماں باپ صبر کر لیندے ویسے بیٹا گم ہو جائے نا جدا ہو جائے تے ماں باپ نو رات نیندہ نہیں آدیاں اور بے چینی رہندی ہے دن رات اے ماں باپ پریشان رہندہ ہی نا اپنے ماں باپ دیاں پریشانیاں دا حالوے میرے رب کولوں ڈھونڈیا کرنا حضرت یعقوب علیہ السلام فرماتے انما عاشقو بس و حزنی اللہ اللہ میں بڑا غمگین ہے نا میں بڑا پریشان ہے جدائیاں دا ماریا ہویا تیرا یعقوب نبی اللہ سونا نبی ہے نا اے وقت گزردہ گیا ہے نا ایک قحط پہ گیا کنان دے اندر حضرت یعقوب علیہ السلام نے اپنے پترانوں بلایا ہے نا آؤ میرے پتر آؤ پریشانی آ گئے اے تکلیف آ گئی قحط پہ گیا اے سالہ کے دے اندر اناج نہیں جے ملدا گندم بھی مک گئی ہے نا جو بھی مک گئے چاول بھی مک گئے نا ایک غذاواں ختم ہو گئی آنے نا حضرت یعقوب علیہ السلام کی فرمانے نے آؤ میرے پترو آجو میرے کول آجو نا آؤ میں توانو ایک دروازہ دسانا کیڑا دروازہ اللہ دا دروازہ پتر اتھو کنی کتران دے رب دا دروازہ دسیا کئی کجائی مار دے نے پیشاٹ گئے ابا جی رب نو تو پہلے ہی یاد کری دا ہون کوئی نوی گل نوہ یاد کرنا ہے تے حضرت یعقوب علیہ السلام فرماتے ہیں پترو آؤ میں تو انہوں اگلے گل دسانا مصر دے اندر ایک نیک بندہ آ گیا نا یعقوب نو اے نہیں پتا او میرا پتر یوسف علیہ السلام ہے نا اے میرے غیب میرے اللہ نو پتا ہے نا جس ویلے پرامانو اللہ نے نصیحت کرنی ہے نا انہوں نے کچھ بہانا ہے نا جو چاہے گا میرا رب کرے گا نا جو چاہے گا میرا رب کرے گا بندہ جو مرضی چاندہ رہے کچھ نہیں ہو سکتا میرے رب دی مرضی تو بغیر حضرت یعقوب علیہ السلام فرماتے ہیں پترو آجو میرے قریب آجو بوریاں لے لو نا اور پتر کما دے کو نہیں یعقوب علیہ السلام تے ویلے پتر جی میں اسی ہیں نا ماپیاں نو دینا کچھ نہیں ویلے بلکہ ابے کو لو منگنے ابا جی کچھ ہے تے پیو پھر ہیں جی کڑ دالی پتوئی دے بچو جننے بھی ہونا لے پتر لے لا تے پتر نہیں پتر کو لو باپ منگ لوے تیاں دا ابا جی ہے ہی نہیں کچھ نہیں کنے دنوں تو پیسہ نہیں آئے گا پھر وینے پھر ویکھے گا کارا لی کہے نا سوٹ لینا 5000 دا نارکلیوں لے دے گا ابے نے بھی کوئی 500 دی جتی لے دے ہی دے اوپر کوئی رومال لے دے کوئی خوشبو لے دے تیرا باپ ہی دعا کرے گا ادو تینوں باپ یاد آئے گا جدو اے باپ دنیا تے نہیں ہوئے گا اس ویلے یاد کر کے روئے گا لا تے حضرت یعقوب علیہ السلام فرماتے ہیں گل لمبی ہو رہی ہے نا حضرت یعقوب علیہ السلام فرماتے ہیں او پترو اے بوریاں لے لو نا توڑے لے کے مصر دے اندر چلے جاؤ تے ایک بادشاہ آیا ہے نا بڑا رحیم کریم ہے نا بڑے نرم دل والا ہوندے کولوں اناج لایا ہو اے بابا جی آندے نے کچھ انج پیسے کڈے بابے یعقوب نبی نے جیب دے اندروں انج جبے دے اندروں پیسے کڈے پیسے تھوڑے بڑھا بندہ نگاہ کمزور ہو گئی پتر دی جدائی دے غم دے اندر پریشانی دے اندر ہی اکھاں دی نگاہ بھی چلی گئی انج اکھاں بند کر کے تے آندے پترو او مصر دا بادشاہ
ਉਹਨੂੰ ਕਹਿ ਦਿਆ ਜੇ ਕਿ ਇਹ ਸਾਡੇ ਕੋਲ ਥੋੜੇ ਜਿਹੇ ਪੈਸੇ, मैं यकूब नबी दे असी पुत्र हाँ, इसहाक नबी दे पोतरे हाँ, कोई सानू दाना पानी दे दो, थोड़े जे पैसे आए। ते जड़े ने यकूब नबी दे पुत्र लैके चले गए बोरियां। जिस वेले दरबार दे अंदर पहुंचे ना, सामने कौन बैठा? यूसुफ अलैहिस्सलाम। मैं कुर्बान जावा, अल्लाह यकूब नबी दियां परेशानियां दा हल कटदा पिया। ना यूसुफ अलैहिस्सलाम जड़े ने अपने तखत दे उपर बैठे होए ने ना, यूसुफ अलैहिस्सलाम ने सियान ले आए ना, इन्हां नू सियान ले, अपने मतरेवां भरावां नू सियान ले। ओही ने मैनू खुएं दे अंदर सुटन वाले, ओही ने मैनू मारन वाले, मैनू छुरियां खबाउन वाले, मैनू कसुन मारन वाले। हाय मैं यूसुफ दियां अखां पर आईयां ने, किवें आए ने ना। ये जड़े यकूब पुत्र जड़े ने यकूब दे, ये जाके आंदे ने ओ बादशाह साडा बाबा यकूब है ना, असी इसहाक नबी दे पुत्र, असी उनदे जड़े आ पुत्र आ ना। इंज कह लो ना असी इब्राहिम दे पड़पोते हैं ना, इंज कह लो ना असी नबियां दा खानदान है ना। साडे इलाके दे अंदर कहत पै गया है ना, फसल तबाह बर्बाद हो गए। ए साडे बाबे यकूब ने पैसे भेजे हैं ना, थोड़ा जिहा राशन दे दियो, ये पैसे ले लो ना। यूसुफ अलैहिस्सलाम ने ध्यान मारिया, अपने बाबे वल ध्यान चला गया है ना, अपने वीरां वल ध्यान चला गया, अपना पहला दौर याद आ गया। जिवें जिवें बीतियां सामने आ रही, लेकिन यूसुफ अलैहिस्सलाम ने गंदम दे देते, इन्हां नू जताया नहीं ना। ये बोरियां लेके आ गए। एक भरा बोल के आंदा है ना, यकूब दा पुत्र आंदा है कि ओ सरदार जी ओ बादशाह सलामत, एक साडा वेर है, घर दे अंदर भी मौजूद है, उनदा हिस्सा भी। आ वेख्या ना बच्चे कई चीज़ लै, वो कहता मेरी भैन दी भी दे दी, वो भी छोटी घर है, मेरे भरा दा भी दे दी हिस्सा। गोलियां वंडिए ना, यकीन करो गोली भी मंग लेंदे, उनका भी हिस्सा दे दे उनका। ते यकूब अलैहिस्सलाम दे बेटे आंदे ने साडा एक वेर घर दे अंदर है ना, उनका भी हिस्सा चाहिए है ना। हज़रत यूसुफ अलैहिस्सलाम फरमाते ने, केड़ा भरा तुहाडा? आखन लगी उन्होंने बिन्यामीन कहंदे हैं ना, ये सक्का भरा यूसुफ अलैहिस्सलाम दा। यूसुफ अलैहिस्सलाम आंदे ने, मैं सदके वारी जावां, बहाना बन गया अपने भरा दे नाल मुलाकात दा। आखन लगे राशन ले जो ना, इनू भी अगली बार लैके आएगा, मैं फिर राशन देवांगा, मेरे नाल झूठ बोलते पै जे ना। पता सी लेकिन भरा नू मंगाना चाहते, लेकिन गल मुख्तसर करदे आ, भरा भी चला गया है ना। जिस वेले बिन्यामीन नू यूसुफ ने वेख्या है ना, अपने भरा नू वेख के अल्लाह दी कसम खून बढ़ जांदा है ना, प्यार करने वाला है ना। जिस वेले हज़रत यूसुफ ने इन्हां नू अपने मतरे भरावां नू साजो समान देता है ना, बोरियां ला दित्तियां। एक बोरी दे अंदर ये जड़ा प्याला है ना, जिंदे नाल गंदम नाप दिया ना, वो रख दिता, बहाना बनाए जाओ भी चले जाओ। अगे नाका लगा, तलाशी लैन वाले ने तलाशी ले ली है ना, अंदरों टो जड़ा है ना, ये बर्तन निकल आया है ना। गल मुकन लगे, ये जिस वेले बर्तन निकले आए ना, मैं कुर्बान जावा, यूसुफ तक गल पहुंच गए। यूसुफ अलैहिस्सलाम फरमाते ने, नहीं नहीं, ये बिन्यामीन हुण मेरे को रह गए ने, चोरी की है ना, चोरी का बहाना बना के अपने भरा नू को रखे आते, मैं दुख सुख करांगा ना, ओ वीरो मैं दुख सुख करांगा ना। हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने भरा नू रख लिया। ये भरा की आते ने ओ बादशाह सलामत मुआफ कर दो ना, मुआफ कर दो, साडा बाप पहले रोंदियां रोंदियां निगाह खराब हो गए, निगाह बंद हो गई है ना, रात भी रोंदे ने कर लांदे है ना, रात भी परेशानी है ना। इन्नमा आशिक बस हुज़नी अल्लाह, अल्लाह दा दरवाजा यकूब नबी खड़काई जा रहा है ना। अपने पुत्रां नू आंदे यकूब कहंदे ने, यूसुफ दा भी ख्याल करया जे ना, बिन्यामीन दा भी ख्याल करया जे ना। ये जुमले बोले है ना, फिर इंज होया जिस वेले वापस आए अपने बाबे नू की आंदे ने ना, आंदे मिस्र दे बादशाह ने बिन्यामीन नू गिरफ्तार कर लिया है ना।
बाबा यकूब नबी रो पिया अपने मौला दा दरवाजा खड़का के आंदा अल्लाह सोनिया मैं तेरे ते सदके वारी जावा सारी उम्र मैं रोंदा रहा ना एक यूसुफ दी जुदाई दे अंदर हुण मेरा दूसरा बेटा भी गुम हो गया जिंदा नाम है बिन्यामीन अल्लाह मैं जिंदा ही मर गया है ना मेरियां परेशानियां दूर कर देना अल्लाह दा दरवाजा खटखटाया है ना रब्बे कैनात जोश दे अंदर आ गए ने ओ मेरे नबी तेरियां परेशानियां खत्म करने वाला मैं आसमाना वाला है ना ये जुदाइयां खत्म करने वाला मेरा रब है ना जिस वेले हजरत यकूब अलैहिस्सलाम रोंदे पैने ना आख लगे जाओ मेरे बेटे नू छड़ा के लैके आओ बिन्यामीन नू छड़ा के लैके आओ ओ मिस्र दे बादशाह दे कोल मैं पहले यूसुफ नू गुम कर बैठा है ना हुण मेरा दूजा बेटा भी गिरफ्तार हो गया हुण इनू वापस लियाओ मिन तरले करके आओ ना आंदे बाबा जान ओ बादशाह असी साहिल है ना इन्नी गल कीती ना हजरत यकूब अलैहिस्सलाम ने एक खत लिखना शुरू कर देता है ना जे दो खत लिखी जा रहे ने ना हजरत खत की लिखते ने आंदे ने पहले अपना तारफ करांदे ने जेड़ा भी खत लिखदा है मिन जानब इश्तिहार छपदा थले मिन जानब जिन्हें छापिया हुंदा जेड़ा लखांदा वो अपना दिंदा मिन जानब ते हजरत यकूब अलैहिस्सलाम ने रुका लेके आ किनू लिखिया दी ते मिस्र नू आंदे ने ओ मैं फरजंद इसहाक नबी दा आंदे ने ओ मैं फरजंद इसहाक नबी दा ओ जिस दी शान उचेरी आंदा अपना तारफ करा रहे ने ना आंदे ने मैं फरजंद इसहाक नबी दा ओ जिस दी शान उचेरी आंदे ते इब्राहिम खलील रुबाना आंदे ने इब्राहिम खलील रुबाना ओ जद मुबारक मेरी अपना तारफ कराया अगे की आंदे लिखन लगे ना आंदे ने पढ़ बिस्मिल्लाह फिर इस तो पिछे मैं लिखा सलाम तुसानो यकूब अजीज मिस्र नू लिखदे पैने लेकिन ये नहीं जे पता कि मिस्र दा बादशाह मेरा यूसुफ पुत्र है ना जिंदे वास्ते मैं रोंदा पिया है ना रब कोलो सकून मंगदा पिया है ना कोई पता नहीं यकूब नबी नो आंदे ने बिस्मिल्लाह तो पिछे मैं आंदे तुहानू मैं सलाम लिखदा पिया मिस्र दे नु यानी यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नु आंदे ने ओ बादशाह ओ मुल्क मिस्र दे आंदे ने ओ बादशाह मुल्क मिस्र दे ओ याद ना नाम असानो हजरत यकूब आंदे ने ओ मिस्र दे बादशाह वा तेरा नाम सानू याद ता नहीं ना मैं तेनू जानदा नहीं मैं पहचानदा नहीं ना मैं बिस्मिल्लाह पढ़ के तेरा नाम नहीं लिख सकता लेकिन बादशाह सलामत लिख देता है ना ते अगे अपनी कहानी सुना देने ना आंदा कहंदे मैं दुखी है ना ओ मिस्र दे बादशाह अजीज मिस्र मैं बड़ा परेशान है मेरी परेशानी दूर हो जाए अल्लाह कोलो मैं रोंदा रहना मंगदा रहना है ना अल्लाह मेरियां परेशानियां दूर कर देगा ना हुण हजरत यकूब ने की लिखिया हजरत यकूब अलैहिस्सलाम फरमांदे ने आंदे ने मेरा पहला यूसुफ दिल बर जाने और मेरा बेटा यूसुफ दिल बर जाने और मेरी अखियां दी रोशनाई आंदे मेरा यूसुफ दिल बर जाने मेरी अखियां दी रोशनाई ओ खेडन गया ना वापस आया आंदे ने ओ खेडन गया ना वापस आया ते मैनू खबर न काए आंदे उसी दे मिस्र मैनू नहीं पता मेरा बेटा खेलन गया ते वापस नहीं आया अपने भरावां दे नाल गया वापस नहीं आया आंदे है मेरे दिल दा जानी है आंदे उन्होंने मेरे पुत्र ये गल कहंदे ने बगियाड़ खा गया आंदे ने वो जंगलों विच बगियाड़
बगियाड़ां खादा आंदे ओ जंगलां विच बगियाड़ां खादा ओ मेरे दिल दा जाने हज़रत याकूब नाले रोई जा रहे नाले अजीज़ मिस्र नूं खत लिखे जा रहे ने आंदे ने ते कुरता इस दा खून दा भरिया ओ कुरता इस दा खून दा भरिया एक कोई मेरे कोल निशाने ओ मेरे दूजे पुत्र बिन्यामीन नूं चढ़ देना मैं जुदाइयां दा मारा होया अल्लाह दा नबी है ना मेरा बाप भी नबी है मेरा दादा परदादा नबी है ना असी नबियां दी लड़े विचों आए ना ये रुका चला गया यूसुफ अलैहिस्सलाम ने कोल हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने पढ़िया अपने बाबा दा रुका पढ़िया आंदे ने मेरा नाम नहीं जानदा हाय बाबा जान मेरा नाम भी यूसुफ तुसीं रखिया है ना ये नरसा हो गया भुल गए ना लेकिन बाबा मैं नहीं भुलिया मैनू अपने बाबा दा याद आ गया है ना आंदे ने मेरा यूसुफ दिल बर जाने यूसुफ ने इस शेर ते नजर मारे आंदे ने मेरा यूसुफ दिल बर जाने मेरी अखियां दी रोशनाई ये जुमला सुने आए ना यूसुफ अलैहिस्सलाम दी अखां दे अंदरों आंसू आ गए फरमाया मेरे वीरो पहले राज रहा रब ने फरमाया राज खोल दे इन्होंने पूछे अल्लाह दे नबी ने तारफ करा दिता यूसुफ ने फरमाया तुसी मेरे वीर हो मेरे भरा मतरे जिन्होंने खुए दे अंदर सुटिया लेकिन हजरत यूसुफ अलैहिस्सलाम ने पूछया मेरे बाबे दा की हाल है ये गल कहन लगे कहंदे बाबे दी नजर चली गए तुहाडा कुर्ता वेखदे इनू सुंघदा ते हजरत यूसुफ ने अपना कुर्ता दिता अपने बाबे दे कोल भेजिया जेड़ा हजरत याकूब ने अखियां ते लाया अल्लाह ने बनाई वापस लौटा दी कह दो सुभान अल्लाह अल्लाह ने परेशानी दा हल कर दिता जुदाई भी दूर हो गई अखा दी बेनाई भी अल्लाह पाक ने अता करते सुभान रब्बिक रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलाम टाइम ज्यादा हो गया।